صلاۃ و بعد نہایتی واجب الاحترام علماء کرام، حفاظ کرام، قرۂ حضرات، ایدی مہمانان گرامی، شرکائے محفل، اسٹیج دے اتے عظیم جماعت اہل سنت عظیم ہیرے موجود ہیں۔ ایدی محفل دے میزبان، صدر محفل، زینت محفل، آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت عالم با عمل صاحبزادہ والا شان حضور قبلہ پیر سید محمد مدنی شاہ صاحب بخاری دامت و برکاتکم العالیہ، انہاد نالی پیر طریقت رہبر شریعت حضور قبلہ عاشق رسول محترم المقام پیر سید مختار حسین شاہ صاحب بخاری دامت و برکاتکم العالیہ، پیر سید محمد مکی شاہ صاحب زینت القرآن فخر القرآن ریڈیو پاکستان دا بہت بڑا حوالہ، حضرت قاری غلام حسین الفقری ریڈیو پاکستان بہاول پور، اور میرے آمد دے نال دے رفیق ساتھی استاذ العلماء مجاہد اہل سنت حضرت علامہ قاری محمد مشتاق احمد صاحب سعیدی، زینت القرآن حضرت علامہ قاری محمد نذیر احمد صاحب مہوی، استاذ العلماء حضرت علامہ قاری محمد وزیر ثانوی صاحب، محترم المقام حضرت علامہ قاری محمد افضل صاحب، اور میرے سچے عاشق رسول جو کہیں تعارف دے محتاج نہیں، محترم المقام بھائی محمد سجاد صاحب و دیگر علماء کرام، آل نبی اولاد علی پیر طریقت حضرت علامہ پیر سید عامر رضا شاہ صاحب بخاری، اور صاحبزادہ والا شان مناظر اسلام مفکر پاکستان استاذ العلماء حضرت علامہ مولانا محمد کوکب ریاض اویسی دامت برکاتکم العالیہ، اللہ کریم سب دی حاضری قبول چا فرماوے۔ میں کہیں دا نہ بھول گیا ہوا تھا اللہ دے رسول کی خاطر معاف چا فرمے سو عدلہ دی عطا دے بلما، اور سے باق دی محفل آل نبی اولاد علی ولی کامل پیر طریقت حضور قبلہ پیر سید رحمتی شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ دا سالانہ عظیم و شان اور سے پاک، اللہ کریم انہاں دی قبر کو نور علی نور فرماوے، اور او جڑا مشن چھوڑ دے گئے اللہ کریم قیامت تک جاری اور ساری فرماوے۔ یقیناً وقت بہت مختصر ہے، میں تو بعد انشاءاللہ عظیم علماء کرام نے حاضری پیش کرنی ہے، اور فخر ثناخان پاکستان بلبل باغ مدینہ بھائی قاری محمد وسیم مہروی صاحب بھی ملتان شریف تو تشریف فرمائیں، آپ بھی حاضری پیش کرنی ہے۔ آؤ مسلمانوں، بلا تاخیر و بلا تمہید مسجد نبوی شریف ہے، جانتے میں مسجد نبوی شریف کو جڑا جڑا جان دے ایک باری بولو جا سبحان اللہ۔ عشاء دا ٹائم ہے، میرے تے توانے لجپال نبی نے صحابہ کو نماز پڑھائی ہے، اچھی بولو جا سبحان اللہ۔ وہ کیڑی جماعت ہو سی مقتدیہ دی، مقتدی صحابہ دی جماعت تے امام الانبیاء فتحہ دے چہرے والے، علم نشرح دے سینے والے، طٰہٰ دے تاج والے، یاسین دے کنڈل والے، امت دے والی نبی نماز عشاء صحابہ کو پڑھائیے۔ نبی سیدہ طریقہ کار اے ہوندہ آئی کہ نماز پڑھاویں ہاں فوری مسلح امامت دو نہ اٹھنا، بلکہ کچھ دیر آپ مسلح بیت اللہ دا ذکر خیر کرے دے رہے مجھے سبحان اللہ سبحان نماز پڑھائی، نماز پڑھاوان تو بعد اللہ دا ذکر کے اندر بیٹھن، اچانک دل دے اندر خیال آیا آج کیوں نہ اپنی بیٹی حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا دے گھر دے وچ وانتے اپنے شہزادیہ کو میں محمد ملتے نہ ہوا، اچھی بولو جا سبحان اللہ۔ ایمیں نہیں ذرا جاگ دے باہو باواز بلند بولو سبحان اللہ۔ نبی سی مسجد نبوی شریف کی نکلن تے چند قدم چلن ایک آگے دروازہ، میں کیوں نہ آکھائی کو جنتی دروازہ آدھیں ای وہڑے دے اندر آکھو او جنتی رہنے جرے جنت سردار ہیں، اچھا بول جا سبحان اللہ۔ میرے نبی ہیں مولا علی اندر حضرت سیدہ گھر حسنین کریمین
بہڑے دے اندر عشاء دا ٹائم ہے نبی صحیح نے بغیر اجازت دروازہ کراس نہیں کیتا یہ نبی صحیح دی سنت ہے اور عمل بھی ہوئے گھر دا مالک بھی ہوئے نا میں بغیر اجازت گھر نہ آوے دستکڑے میں آواز دے وے سلام کرے والا وے نبی صحیح نے آتے اہل بیت دے دروازے دوتے اللہ دا سلام پیش کیتے اب تو سب درود شریف پڑھو تے انشاءاللہ آپ آگا چلو جا جی جھوم جھوم تے نبی دی ذات دی درود پاک پڑھو تے باواز سے بلند سبحان اللہ دی ذات لو او مسلمانو نبی دے دیوانو نبی دے پروانو شمع رسالت دے پروانو میرے دے تو نجپان نبی این اہل بیت دا دروازہ ہے نبی صحیح نے باواز بلند آتے سلام کیتا السلام علیکہ یا اہل البیت میرے نبی نے آتے سلام کیتے او اہل بیت گھرانے والے ہو تو تے اللہ دا سلام ہوئے اس ویلے سلام دی آواز آئیے سارے